گل سنا۔ میرے ویر دی فرمائش ہے جی۔ ربی ٹکر گیا اے، اوراں گل سنینا، میرے جادو کول کھلو۔ ربی ٹکر گیا اے، اوراں گل سنینا، میرے جادو کول کھلو کے۔ آئے ویکھ لے ڈیلے وانگ اکھیاں تیری یاد دے وچ رو رو کے۔ تنہائی دی کنس تے جوڑ چھڑینا، ہنجواں دے ہار پرو کے۔ تینوں پتہ وی ہے بوہے نال شریک ہن، حقہ پیتی وتنا ایں۔ کیا بات ہے بھائی جان۔ ندیم صاحب، ہن جھپدے کر، ہن جھپدے کر جو ساہواں دی گل آن کھلوتی ای جے تائیں۔ مینوں رج کے دے تکلیفاں لائے، میں پتہ نہیں تگنا اے کے تائیں۔ مینوں رج کے دے تکلیفاں لائے، میں پتہ نہیں تگنا اے کے تائیں۔ اے وی چھوٹ گئی جادو ظلماں دی، میری قبر تے امدے لے تائیں۔ کجھ بچ جانی تاں تختی تے لکھ چھوڑیں الف توں یے۔ ہن جھپدے کر، ہن جھپدے کر جو ساہواں دی گل آن کھلوتی ای جے تائیں۔ مینوں رج کے دے تکلیفاں لائے، میں پتہ نہیں تگنا اے کے۔ اے وی چھوٹ اے جادو ظلماں دی، میری قبر تے امدے لے تائیں۔ کجھ بچ جانی تاں تختی تے لکھ چھوڑیں۔ ہن تہاڈی تاڑی دی گونج اچ تشریف لیاندے جناب شرافت علی شاہ صاحب۔ بسم اللہ۔ اجازت ہے جی۔ بسم اللہ۔ بھائی صاحب، اجازت ہے۔ اجازت ہے بھائی سارے دوستاں۔ بسم اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جدا نور چوں نور ہویا۔ واہ بھائی واہ۔ واہ بھائی واہ۔ واہ۔ جدا نور چوں نور ہویا، کعبے وچ ظہور ہویا۔ واہ، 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 واہ۔ اسے شاہد آل محمد تے پڑھیا درود جیہڑے بندے شعور ہویا۔ واہ، کیا بات ہے، کیا بات۔ توں دل وچ رکھ لے حب حیدر، جے حلالی سجن دا شوق ہے یا۔ بسم اللہ، بسم اللہ۔ توں دل وچ رکھ لے حب حیدر، جے حلالی سجن دا شوق ہے یا۔ تیری جمیاں خدا کجیسی، جے کہیں دے کجن دا شوق ہے۔ تیری جمیاں خدا کجیسی، جے کہیں دے کجن دا شوق ہے یا۔ شاید میلا جے من اے تیرا تاں توں حقیقت توں بے خبر ہیں۔ دسترخوان۔ شاید میلا جے من اے تیرا تاں توں حقیقت توں بے خبر ہیں۔ ولائے حیدر دا منکر ہو کے تے کعبے بھجن دا شوق ہے۔ حق لکھن آلے پئے حق لکھسن، بے عقل بھلیکھا لکھنا اے۔ شکریہ۔ جیہڑے آپ ماتحت ہن مالک دے، انہاں کدن دیکھا لکھنا اے۔ تے ہر واری بھلیاں معافی منگنی، ہر واری بھلیاں معافی منگنی، ہر وار بھلیکھا لکھنا اے۔ دو خفیہ شاید لکھاری ہن، جنہاں عمر دا لیکھا لکھنا اے۔ جی بھائی، مقرر دی فرمائش کردے ہن بھائی اعجاز صاحب۔ جی، بسم اللہ۔ بسم اللہ جی۔ بھئی حق لکھن آلے پئے حق لکھسن، بے عقل بھلیکھا لکھنا اے۔ جیہڑے آپ ماتحت ہن مالک دے، انہاں کدن دیکھا لکھنا اے۔ تے ہر وار ادیکھا لکھنا اے۔ دو کفیہ شاید لکھاری ہن، جنہاں عمر دا لیکھا لکھنا اے۔ تے جیہڑی جا تے مالک کرم کرے، جیہڑی جا تے مالک کرم کرے، او ہر نوں لگدا اے تھاں چنگا۔ چنگا اپنے منہ نہ چنگا بن، جینوں ہر کوئی آکھے تاں چنگا۔ شکریہ۔ تے کوئل نوں بچے پال کے دیوے، کوئل تے آکھے کاں چنگا۔ چنگی ماں جے ہووے چنگیاں وچ، تاں شاید نکلدا اے ناں چنگا۔ میں جو چپ ہاں۔ کیوں میں چپ ہاں؟ میں جو چپ ہاں۔ کیوں میں چپ ہاں؟ کیوں میں چپ ہاں؟ چپ دا مقصد ایہہ تاں نہیں۔ پوہ دی دھپ وی جسہ ساڑے، دھپ دا مقصد ایہہ تاں نہیں۔ شاہد بدھا نہیں میں چن کے ککھاں نال، عین چوں نکلن گھن تے دانے، ککھ دا مقصد ایہہ تاں نہیں۔ کیا بات، بہت اچھا۔ میں جو چپ ہاں، کیوں میں چپ ہاں؟ ہک میں شعر ہور ناں دی سنا۔ بسم اللہ جی۔ کھٹدی پوہ تائیں رہ سنیندے شور چڑیاں دے۔ واہ۔ پھٹدی پوہ تائیں رہ سنیندے شور چڑیاں دے۔ ڈرے شکاری توں ہن دھڑکدے دل کمزور چڑیاں دے۔ واہ۔ تے اللہ سب دا جو مالک ہویا تے آپ عرشاں تے ویہدا بیٹھا اے۔ ہے شاید پکھواں دی اپنی قسمت، سب جو رکھدے نیں کور چڑیاں دے۔ میں جو چپ ہاں۔ کیوں میں چپ ہاں؟ چپ دا مقصد ایہہ تاں نہیں۔ پوہ دی دھپ وی جسہ ساڑے، دھپ دا مقصد ایہہ تاں نہیں۔ شاہد بدھا نہیں میں چن کے ککھاں نال، عین چوں نکلن گھن تے دانے، ککھ دا مقصد ایہہ تاں نہیں۔ واہ بھائی واہ۔ وے توں سکھاں دیاں تان کے لمیاں ساہواں، تیرا بختاں نال وراگ اے۔ تیرے سکھ دی خاطر کہیں دیاں اکھیں پہلے ٹھک کے ویندیاں جاگ اے۔ تے رب جانے او تیری کداں اگڑسی۔ کداں اگڑسی، آکھے رب جانے او تیری کداں اگڑسی۔ مڑ کداں اگڑسی، تے گیوں سمن تے ہل ہکلا گئے۔ ہا جند نذرانہ کرنی، شاہد زندگی دا دیونا علاج۔ تے کھا ویندے نیں، کھا ویندے نیں اندروں گھن وانگوں، جداں دکھ پوندے کھور گئے۔ کھا ویندے نیں اندروں گھن وانگوں، جداں دکھ پوندن کھور کلے دے، تے چائی رکھنے بھارے چپ کر کے میرے بہت کمزور کلے دے۔ ہاں۔ سنگی کم دے پھٹن تاں ترٹ ویندن، رب جانے زور کلے دے۔ ہور پڑھ۔ ہن پڑھ۔ سنگ جدن وی کیتا اے راٹھاں دا، چتو بشر دا سنگ نہیں کیتا۔ سدا رہے آں اپنے رنگ دے وچ، کوئی اوپرا رنگ نہیں کیتا۔ تے جیہڑا آ کے ساڈے سنگ رلیا اے، اساں جان کے تنگ نہیں کیتا۔ اساں چھان کے شاہد سجن بنائے، کٹھا پورا جنگ نہیں کیتا۔ آخری دوہڑا۔ رت پرتی تے رت نہ رہی، رت نال جوڑ۔ واہ واہ۔ رت پرتی تے رت نہ رہی، رت نال جوڑاں بنیاں، سمجھیندے رہے دل نہ منیا، مت نال جوڑاں بنیاں۔ واہ واہ۔ لج رکھ نہ سگیا لج پال ہو کے، ست نال جوڑاں بنیاں۔ جداں شاہد منایا دوئی واری، وت نال جوڑاں۔ واہ، واہ، واہ۔